خلیفہ صاحب دے کولوں 2000 ساؤتھ افریقہ تو تیرے واسطے۔ ادھر جا، چوہدری شفیق چٹھا صاحب، چوہدری یوسف چٹھا صاحب کہندے نے کہ چٹھا پتر آوے۔ ادھر کبڈی ویکھ لو، رانا محمد عاطف، چوہدری یوسف چٹھا صاحب دے کول جا سٹیج تے، 2000 روپیہ تیرا چیچا سنمان ہی۔ زندہ باد، زندہ۔ لو جی، کبڈی پاؤندا پیا راجپوتاں دا پتر، ناں ہے رانا عاطف، بلے بلے ہوندی پئی آ۔ ادھر سپاں والا قمر بٹ، سلطان آف کبڈی، نکلیا باہر بگا نشو بٹ۔ دھکے وجدے پئے چوہدری احمد سعید ورک صاحب، ویکھ لو، انشاءاللہ ممبر صوبائی اسمبلی۔ چابی رانا تی سوہنیا ماخا کبڈی، او گیا جے راجپوتاں دا پت، مان راجپوتاں دا۔ چل وی سوہنیا تی پا دے کبڈی، آرمی دا کپتان وی کتھے آ گیا سی بڑا۔ او جانی جٹ لگا ہے، جانی جٹ، 5 نمبر کہندے، اس سمے ہک وی ہور وی جڑ گیا۔ نمبر رانے عاطف دا۔ 1000 روپیہ چوہدری شکیل گجر، چوہدری جناب میاں ممتاز احمد صاحب تے باقی بھی ساری سٹیج نوں ہزاراں روپیے انعامات۔ روپیہ جائے گا 15,000 کٹھا کراں گا۔ ادھر رانا آتی۔ اوئے، ہائے، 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 کہندا، کہندا پیا ادھر بھی عمران چوہدری، ادھر بھی پاپا رمضان اٹکیا چک۔ سپاں نوں 30,000 روپیہ سنمان کیتا گیا، جینوئن۔ تاڑی مارو، ایک واری پرانے دی بھی تاڑی مار دو۔ ایک واری مار دو میاں ممتاز دی، شکیل گجر دی، رانا خادم صاحب دی، چوہدری عبیر شوکت صاحب، چوہدری غلام مرتضیٰ صاحب، ویل ڈن، زندہ باد، زبیر شوکت چیمہ جی زندہ باد۔ ادھر چوہدری احمد سعید ورک صاحب، تہاڈا بھی بہت شکریہ، مدثر باجوہ صاحب۔ ادھروں کبڈی پاؤن واسطے کپتان دی کبڈی، پاکستان آرمی نے کیتی کپتانی، رائلز کنگز کبڈی کلب دا کپتان، اور لگا سپاں والا، سپاں والا، سپاں والا۔ آ، تے ادھر آ سدھا یا کپتانا چوہدری مدثر سعید باجوہ، رانا محمد عاطف۔